غریب ویسی، لیکن اتھا محمد نبی دے صدقے قانون تبدیل ہے جڑا کل کائنات دا خالق مالک ہے وہ آپ آباں دے ولا عام بندے کوئی نہیں پٹھیں دا جیرا بندے دے سینے دے وچ 3 سمندر قرآن دن جن دی زبان تے 24 گھنٹے اپنا نا نقش کر کھڑے سی، اون عالم کوں، اون قاری کوں، او حافظ کوں ون آہدے اون دی تشکیل کریں دے، اون کو توفیق دیں دے، سردیاں دا وضو کرویں دے، آہڑ دیاں گرمیاں بھگتویں دے، ولا او حافظ کاری عالم اندے جن دی زبان تے اللہ دا ذکر چھاپیا کھڑے، ہوں کو آدھے انہیں کو آکھ اللہ اکبر آج کل کائنات دی ڈاڑھی ذات آئی بیٹھئے وے، او کوئی ہے ملن والا، امیر آدھے میکو کہیں نہیں، غریب آدھے میکو کہیں نہیں، نتیجہ اے ہے کہ گھر لاتے قرآن کو سیوی کھا گئی ہے، ورنہ جنن مسلمان دا ایمان بلند ہو دا تو نہیں ڈاہ محرم کربلا دا میدان بچڑے سامنے کٹھے تلاتے نماز دا وقت جو ہے جوان بچڑے دی پرواہ نہیں کی تھی، رب دا سجدہ ہوتا ہے کربلا ہے چلا کے تھے۔ یہ اہمیت این نسخے دی کہ ایک پاسو بچڑن بے پاسو سجدہ ہے، یزید دے لشکرہ کے سونا نہ نماز نہ قرآن، جوان دے پترہ کے گاٹا نیزے تے چڑھ سکدے لیکن رب دا سجدہ قضا نہیں تھی سکدا۔ ایت واسطے فرمایا علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو، علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو، توجہ میں رو کرے سو، چلے خنجر کرے سجدہ عبادت ہو تو ایسی ہو، علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو، چلے خنجر کرے سجدہ عبادت ہو تو ایسی ہو۔ اللہ سونا جیرا ڈاڑھ ہے، اتنا ڈاڑھ ہے جو اج تیوں دا کوئی مقابلہ نہیں کر سکیا، قانون تائے ہے کہ کمزور گودے کنے ٹورتے ویندے لیکن اتھا مالکیں دا مالک آپ آیا بیٹھے، کتابیں چندے جن ویلے فجر ویلے انسان اٹھ دے تیاری کریں دے او آدھے فلانا کم اور اللہ کو بھی پتہ ہے کہ ایندہ ارادہ کیا ہے، لیکن ایندے باوجود بھی آدھے فرشتو اے بندہ کپڑے ات واسطے پہندا پے اے میں کو ملن اندا پے، اے دھمدا ات واسطے پے کہ میں کو ملن اندا پے، جی ہاں اے کاٹن دا سوٹ ات واسطے لیندا پے کہ میں کو ملن اندا پے، تیاری کیتے سی، ناشتہ کیتے سی، سواری تے بیٹھے، جلے رب دا گھر سامنے ہے والا کنڈ کیتی گئے، اللہ فرمائے وہ آدم دا پترہ تے گھاٹے دا سودا کیتے، وَعِزَّتِي وَجَلَالِي وَكِبْرِيَائِي، میں کو میرے عزت جلال دی قسمیں اگر تو میں کنے اندہ تے کو دنیا دے درتے ونجن دی ضرورت نہ پیش آوے، ہاں تیرے سارے کم تیرے گھر کروا دے ماں، تیرے سارے کم میں کرا دے ماں۔ عزیز دوستو اللہ سونا انتظار کریں دے لیکن اساں کنے ٹائم کہنی، اللہ سونا اتنی انتظار کریں دے، اتنا سکا پیوں ماں بھی انتظار نہیں کریں دا جتنی محمد درب تیری میری انتظار کریں دے۔ اللہ سونا دے اعلان کرو مولانا مدنی صاحب، آکھو اللہ اکبر، کل کائنات دا بادشاہ آیا بیٹھے اوہو پیا سڑیں دے لیکن لوگ ٹسکن مس نہیں تھیں دے، زمین آدھیے سونا مہربانی کر میں کوئی اجازت دے چاہ میں نے کو نگلا چاہ کھندے تیرا پن
پیندے تیرا پن دے دے تیری دیتی ہوئی اکھ نال پن سن دے تیرے دیتے ہوئے کنے نال پن تر دے تیرے دیتی ہوئی نعمتیں دے نال پن اندے باوجود بھی تیرے سوہیں بھی نہیں تھی دے پے تینو دے دے بھی نہیں چاہا تیرے واسطے ٹائم بھی نہیں کڑھیں دے تیرا پیغام سنن واسطے تیار کہنی میں کوئی اجازت دے میں ہکو لکمہ چکراں اللہ سونا فرمے دے تیرے بندے نہیں ہے تا میرے بندے میں انتظار چاں تنگ دستی کے جو عالم میں گھبراتا ہوں پر در غیر پہ جاتے ہوئے شرماتا ہوں ہاتھ پھیلانے میں محتاج کو غیرت کیسی درد اتنی ہے شرماتی ہے کہ بندہ تیرا کہلاتا ہوں اللہ سونا اپنے بندے کو پٹھینے اعلان کرو اللہ اکبر بندے توجہ نہیں کیتا زمینہ دیے آڈر دے سونا اللہ فرمے دے نانا مولانا مدنی والا کو اشہد واللہ الہ الا اللہ لوگو میں نہ تو کو کہیں عام ذات دو سڑیں دا پیا نہ تو کو کہیں خان سردار دو سڑیں دا پیا میں تا اون دو سڑیں دا پیا جنا بھائیوال بھی کوئی کہنی جنا ہمسر بھی کوئی کہنی جنا برابری کرن والا بھی کوئی کہنی جرا اپنی ذات وچ بے مثال ہے کمالات دے وچ بھی بے مثال ہے طاقت دے وچ بھی بے مثال ہے رزق ونڈن دے وچ بھی بے مثال ہے میں ہکو اللہ نو سدے دا پیا آ ونجو لیکن بندے آدن کہنا کوئی آدھے میری دکان پوری کرے سی کوئی آدھے میرا یونٹ دا پمپ دا یونٹ پوری کرے سی کوئی آدھے میرا وگھا پوری کرے سی کوئی آدھے میرا ڈی اے پی پوری کرے سی اللہ فرمایا او لوگو بھول گیو جڈن اما دے پیٹ چاہوے تو کو مفت کھویمی جڈن پار ہوں آیو اما دے سینے تے کھیر دے نہران جاری کر دیتے می تو کو اے نسم جڈن میڈے واسطے روسو میں دنیا تو کو بے نیاز کرتے پرندیاں نکال روزی روٹی دے ساں اللہ سونا فرمے دے اعلان کرو اشہد لا الہ الا اللہ بندے توجہ نہیں کیتا اللہ والا دے آکھ اشہد ان محمد رسول اللہ انہیں کو نسبت یاد دیواؤ انہیں کو مقام یاد دیواؤ او لوگو تو سا اتھا بھیڑن نیوے ہے تو سا اتھا کرا ہوتل آباد کرن نیوے ہے تو سا اتھا گلہ کرن نیوے ہے تو سا دنیا داریں دی خوشامد کرن نیوے ہے اشہد ان محمد رسول اللہ تو سا تا اتھا محمد دی اطاعت واسطے آئیو نقش قدم نبی کے ہیں جنت کے راستے نقش قدم نبی کے ہیں جنت کے راستے اللہ سے ملاتے ہیں محمد کے راستے اتھا تو سا محمد نبی دی اطاعت واسطے آئے ہو لیکن بندے توجہ نہیں کریں دے اللہ فرمائے کوئی گال کہنی نے کو حیا علی الصلاۃ آؤ میں کو ملو آؤ میرے نال ملاقات کرو آؤ میرے نال گالی کرو میرا سونا ربا جدن دنیا دار کو ملن ونجو سفارشاں گولنیاں پوندے نہیں یہ جیب دے وچ ہزاریں دے نوٹ رکھتے ونجنا پوندے یا ووٹ دی پرچی رکھتے ونجنی پوندی ہے جلے تے کو ملن آؤں چوکی سفارش دی ضرورت ہے چوکھے بندے ٹورتے آؤں چوکی سفارش کرواؤں اللہ فرمایا میرے بندے دنیا چ روپے دی ماچس گنو تا دکان تے ٹورتے ونجنا پوندے جتنی دنیا دے کم میں وے یکیں چ تکلیف ہے دنیا چ ہکو کم میں محمد نبی دے رب کو راضی کرن توڑے آمڑے چ دیر ہے میرے راضی ہومڑے چ کوئی دیر نہیں آؤ تے صحیح ایک دفعہ اللہ سیاں اندے پیوں کیا کروں فرمایا ایویں کرو یا ایوہ الذین آمنو اذا قمتم الی الصلاۃ بس ہاتھ منہ دھوتی آؤ ہاتھ دھوتی آؤ زبان دھوتی آؤ منہ دھوتی آؤ پورا وضو کیتی آؤ اللہ سیاں نہ پیسے دی شرطے نہ بندے ٹور آون دی شرطے نہ ووٹ نوٹ دی شرطے اے وضو دی شرط کیوں ہے اللہ فرمائے ایو جرا ہاتھ ہے این دنال تیں ظلم کیتا ہو سی زیادتی کیتا ہو سا پانی چوڑی لوڑیا ہو سا پننا کپیا ہو سا ناپ تولے چکمی کیتی ہو سی اے ہاتھ میری ملاقات دے قابل نہیں جن جے ویلے تو ہاتھ دھوئیں دی میری ملاقات دے ارادے دن دی ید دنال جلے تو ہاتھ دھوئیں دی حدیث پاک چے اذا توضع المتوضی جے جے ویلے نمازی آدمی ہاتھ دھوئیں دے اللہ تعالیٰ ہوں جے ویلے ہتھیں دے گناہیں کو معاف کر دیں دے اللہ فرمائے دے اے ہاتھوں میری ملاقات دے قابل تھی گئے چونکہ میں بھی پاکاں جیرا بندہ میں دو اندے وہ اپنے ہاتھ پاک